میں حقیر سگے دربار کلس شریف علی احمد صابری تہاڈے سامنے قصہ یوسف زلیخا پیش کرن لگا اس جگہ تو جس وقت حضرت یوسف علیہ السلام اور نے اپنے بھائیاں اس پہلے کمرے دے وچ کھانا کھلان لگے جس وقت بھائی رل کے بیٹھے کھانا کھان تے دیواراں دے نال کی ویکھ دین کہ جیڑی اساں حضرت یوسف علیہ السلام ہوراں دے نال کاروائی کیتی ہے جیڑا ظلم کیتا ہے وہ سارا دیواراں دے نال لکھیا ہے، ہر تصویر بنی ہوئی ہے، جس طرح رویل بہادر یہودا اتا کہ جتنے بھائی ہیں جڑے جڑے انہاں حضرت یوسف علیہ السلام اور نال کام کیتے ہیں، ماریا آ انہاں دا شربت ڈولیا آ تماچ ماریا، وہ سارا کچھ دیوار دے نال لکھیا ہوا نظر آیا۔ اس وقت سارے بھائی جڑے کھانا اگے پیا سر نیویں کر کے بیٹھے، اس وقت حضرت یوسف علیہ السلام اور آئے فرماندن کیوں نہیں کھانا کھاندے؟ اس وقت بھائیاں عرض کیتی ہے یا حضرت اسی اس کمرے دے وچ نہیں کھانا کھا سکتے، کسی دوسرے کمرے دے وچ بیٹھا۔ اس وقت حضرت یوسف علیہ السلام نے اس دوسرے کمرے دے وچ بٹھائے کھانا کھان واسطے۔ تے جس وقت بھائی کھانا کھان لگے تے ایک بھائی جڑا جوڑا جوڑا ہو کے بیٹھے نے، ایک بھائی جڑا اکیلا ہے اس دے نال انہاں دا نام ہے بنیامین۔ بنیامین دے نال آپ بہ گئے بیٹھے تے جس وقت لقمہ چک دین تے جناب دیاں انگلیاں نظر آئیں، بنیامین روندن فرماندن اس طرح میرے بھائی حضرت یوسف علیہ السلام رانیاں انگلیاں سن جس طرح تہاڈیاں، حتیٰ کہ یہ سارا قصہ آیا اتنے غش دے وچ آئے بنیامین اور اس وقت جبریل علیہ السلام اور حضرت یوسف علیہ السلام دے کول پہنچے، فرماندن جب مل اپنے بران اپنے محبوب نو، نہیں تو یہ وقت ہاتھ نہیں آن لگے گا۔ اس وقت اپنے بیٹے حضرت منشیان فرماندن جلدی جا اپنے چاچے نے میرے پاس جلدی لے کے آ۔ اس وقت عبد الستار اس طرح شعر لکھ دیں، منشا عرض کرے میں جا کر عرض حضور سناواں یا سرکار تساں والی آوے میں تساں لے جاواں، اے منشا چاچے طرفوں جا کر منشا یہ جلدی عرض گزاری، غم دی حالت جوں کر آہی یا سفر قریب تیاری، جلدی اٹھ کر حضرت یوسف یہ خلوت اندر آیا، لیا جلدی محبوب سجن نو اے جب فرمان سنایا، دل بے صبری درد فراقوں اے چھم چھم ہنجوں جاری، عامل یار پیارے جانی یہ جلدی جان پیاری، فاقے والے نو جد کھانا یا خوشبو حاضر آوے، او لکھ فاقے تھی بے آرامی یہ سخت عذاب وکھاوے، پڑھ
شکرانہ عبدل ستارہ یہ رب رحمت جھڑی لایا اے کتنیاں مدتاں پچھوں اس دن اے میل کیتا رب بھائیاں جا کر منشا چاچے گئی اے جلدی عرض سنائی گوشے اندر بیٹھا یوسف یہ بھائیاں خبر نہ کھائی یا حضرت اٹھ ملو شتابی اے جلدی تساں لے جاواں سونا بھائی ماں پیو جالانا یہ حاضر تساں وکھاواں سن کر بنیامین شتابی یہ دیر نہ کیتی کھائی اور دل نو تانگ زیادہ لگی یہ وصل تیاری ہوئی دردوں بھائی بلن جگر نو یا رب نو معلوم حالا عبدل ستارہ ویکھ تماشا اے قدرت کا مل والا آ بڑیا اس خانے دے وچ اے بنیامین سوارا ملنے کارن پیا اڈی کے اگوں ویر پیارا اے کیتے اس برکا دور شتابی ویکھ پیانا راجنی اے چن مبارک ظاہر ہویا یا عجب جمال نورانی ایسا حسن یوسف نو آہا کہتے نیروایت والے رات اندھیری چانن آندا اے 70 قدم دوالے ویکھ سجن نو بنیامین یہ دردوں ماریاں آہیں اللہ اکبر بول زبانوں یہ پاگل وچ باہیں اے دردوں ٹھاٹھ سمندر نکلی اے نالے ندیاں بھریاں ہو ہنجوں دے دریا وچ چشمہ اے مچھلی بانوں تریاں ایک دوجے تھی بے حد رنے یہ دونوں پیارے بھائی اے دردوں بنیامین دے تائی یہ غش دی حالت آئی اے جلد گلاب معطر یوسف
چہرے تے چھڑکایا چرکی صورت سنبھالی اس نے یہ ہوش ٹکانے آیا نال محبت آخیا یوسف خیری گزرن تینوں ہن کچھ حالت باپ میرے دی یہ دس حقیقت مینوں تامڑ حال یعقوب نبی دا بنیادین سنایا جو کر قصص الانبیاء اندر یہ خبر مفسر لے آیا آنکھیں اس باپ پیارے اوپر یہ ایسی حالت آئی اے درد فراق تو ساڈے اندر یہ ہور خیال نہ کائی چپ زبانوں بند کلاموں تے کیتا ہجر دیوانہ او تے تھی پیچھے ہو گیا اس نو یہ سارا ملک بیگانہ بہت طبیعت عاجز ہوئی یہ اس حبیب غفاری تے جدوں جمال انہاں دا پاجے اے ہنجو وسن جاری اے رخصت کر کے جدوں تو سانو دے بھایا ساتھ رلایا بیٹھا رہ گیا اس مکان تے گھر وال پھیر نہ آیا حجرے اندر ہر دن راتی یہ سجدے اندر روے چھم چھم ہنجوں برے مسلح تے نیت نماز کھلوے تن من دردوں بھائی بھڑکن تے ہو گئے نہیں نبی نے موت قریب گیا بچ غم دے چھیگ پدے بچ سینے اور جو کولوں گیا دراڈا تم جیون کولوں گیا دراڈا مرنے کو نیڑے باج خدا تھی منزل غم دی وجمے کو نبیڑے ذکر بیان نہ کیتا جاوے اج میں مصیبت بیتی وی برساں دا عرصہ ہویا تے بول کلام نہ کیتی اے ٹکڑا پانی خدمت کارنی اے جو کوئی آن بلا
منگ دیو تو پھر رو کری یوسف نام سناوے تے مومن لوگ جو نیڑے دوروں یا طلب زیارت ون ویکھ حوالہ چھم چھم روونی تے غم لے کر ٹر جاون آہی یو مار یوسف نے کہا یہ مانا جن دی مینو اے بابل یہ میرے پاروں یا نہ دکھ لگ دے تنو اے بنیامین کیا دکھ اس دا تے ذکر نہ کیتا جاندا سننے اندر ویکھنے اندر فرق ہزار کو آندا اے قدمی ٹر کے اجری باہر کدے نہ حضرت آیا دل دا حال کسے دے اگے یا کدی نہ بول سنایا خبر تو ساڈی جا کر جے کر کوئی سناوے آب حیات پیالہ پیون تے پھر حیات پی آوے اے بنیامین سناوے باتا حضرت یوسف روے او کی مقدور مجال اساڈی جان تک حکم نہ ہوے روندا روندا حضرت یوسف یہ آنکھیں بھائی تائی کھانا کھاؤ تو میں اپنا یہ گزری آیا سنائی اے بنیامین لگا جد کھاون تیرا بھی ذکر لیا حضرت یوسف حالت اپنی یہ بیٹھا کو سناوے تھوڑا ذکر ہوا جس ویلے یہ شروع کہانی ہوئی اے بنیامین گیا وچ لاش دے تے ہوش نہ رہے گیا کوئی جے کچھ اور حقیقت سندا وہ پیندا اجل پیالہ ہوش آئی تاں پوچھن لگا یہ سونی صورت والا اور میں قربانی دس اور کیوں کرے گزری تینوں حالت درد
جدائیاں والی تے جلد سناوی مینوں ویکھ طبیعت حال بھائی دا فکر یوسف نو آیا جے کر میں اج کچھ اس دن دا تے اس نو حال سنایا سن کر اس نے آتش بلسی تے جان پیاری دیسی ساری عمر اکیلا حاصل تے تیر پھرا کمریسی واج اس نو جے کھوے والا تے میں کچھ ذکر سناواں ہوگ شہادت میری ہتھی تے مت روندا مر جاواں باپا نال دلاسے یوسف ویر پیا تائی نال محبت پوچھن لگا یا مینو حال سنائی ہے کسی حالت اندر میری اے زینب بھین نمانی اے بنیامین کیا غم صبروں تے اس دی عمر وہانی جو کر باپ تو ساتھی پیچھے یا خوشی نہ ڈٹھی کوئی حال برابر زینب خاتون عاجز ہوئی اے کپڑا نوا نصیب نے اس نو اے بدنی دوا لیا لیرا او درد رنجانی حال نمانی تے دل مسکین فقیر ہجر غماں وچ بالن آئی اتنی مدت گئیاں اور نت یعقوب پیغمبر وانا یہ ہنجو جاری رہیاں راہی لوگ مسافر لنگن و جس طرف کوئی آوے رو کر ذکر تو ساڈا کر دیے تے کوئی نہ خبر سناوے نال محبت رنا یوسف زینب دا سنے اللہ دیسی اجر مصیبت اس نو یہ شکر رب تعالی جتنا پیار کرے سی کوئی اور ملسن درد جدائیاں اب دل ستارا یارف بنیا جس دم سر پر آیا
یوسف پوچھیا اے ویر پیا ہے کوئی حرم مبارک تینوں ابھی حال سنائی اے بنیامین کیا گھر میرے عورت نے ایک نصیبہ یوسف قیام اولاد کی اس تھی وہ دسی یار حبیبہ ترے فرزند ہوئے گھر میرے یہ دنیا مین سنایا تو پھر حضرت یوسف پوچھیا کی نام رکھایا بنیامین قیام اقدام یہ یوسف نام رکھایا وہ جمعہ تو درد فرا کو یہ ہنجو نیر وہایا اے بنیامین آتش بلی تو ساڈے غم تھی اے دل نو خوشی نہ آئی شادی ہوندی جے گھر ہوندا یہ اج پیا رب آئی. یہ پروگرام RQ کیسٹ سینٹر گلا منڈی باولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے. بآواز علی احمد قصہ یوسف زلیخا والیوم نمبر 5. اے دل نچی عاشی آرام جنانو اور شادیاں وچ خوش ہون درداں والے شادیاں اندر دے حال جدا رون دم رکھیا میں نام دوجے تیجا اب صدیندہ یوسف آکھیا سننے والا یہ بہت تعجب یہ تھیندا بنیامین کیالو لڑکا وہ جس دن پیدا ہویا کرتا تیرا لہو بھریا یہ میں ہاتھ وچ پھڑ گیا رویا آخر رو کر کرتا سونا یہ سینے نال لگایا اور درد پھرا کو اس لڑکے دا یہ لہو نام ٹکایا زاب جو آکھیا تیجے کوئی یہ پاڑن کھاون والا حاضر اس دن ہویا مینوں یہ درد مصیبت حالا خوشی خیال نہ آیا مینوں وسینے بلیاں بھائی کر یاد